تر گئے نے دلدار دلان دے بدنوں چکے محرم اجڑی بستی نظری آبے کنڈ دیتی جدی آراؤں ربیع الاول شریف دا ماہ مکرم تشریف لے آیا اور 1500 سالہ جشن مصطفیٰ اہل سنت و جماعت نے اور عالمی اسلام نے گج وج کے نبی کریم دا میلاد منایا 1,24,000 کم و بیش انبیاء کرام علیہ السلام تشریف لے آئے ہر نبی دا میلاد ہر نبی دا ذکر میرے نبی نے سنایا واریہ آخری نبی دی تو اللہ نے ارشاد فرمایا وخاتم النبیین فرمایا محبوب اسا توہانو سارے نبیان دا خاتم اور خاتم بنا کے بھیجئے خیال آیا کہ یا اللہ میں سارے نبیان دے ذکر اور میلاد سنا چلے ہاں تو میرے بعد نبی کوئی نہیں میرے ذکر میرے میلاد کون کرے گا اللہ فرما سونے ہاں تو سارے نبیان دے میلاد ذکر سنا جا کی ہویا جے تیرے بعد نبی کوئی نہیں میں تینوں نوکری ہیں جدے دے دے ماں جی گلی گلی تیرے میلاد نہ ہو جاؤں تو منو محمد رب کون آکھے گا اسی اہل سنت بڑے جماعت بڑے خوش نصیبہ کہ اللہ نے ساڑی میلاد مناون دی ڈیوٹی لگائی ہے میلاد منا کے اسی اللہ دا شکریہ ادا کرنا ہے کہ تیرا شکر مولا تو سانو اپنا محبوب عطا کیتا کوئی کسی نو اپنا محبوب نہیں دیندہ دینا تو درکنار کوئی ویکھن نہیں دیندہ اسی اللہ دا شکریہ ادا کرنا ہے کہ محفل میلاد در اصل اللہ دا شکر ادا کرنا ہے کہ اللہ نے اپنا محبوب اسا گناہگاروں عطا فرمایا وہ ہر عالم کی رحمت تھے کسی عالم میں رہ جاتے یہ ان کی مہربانی ہے کہ یہ عالم پسند آیا تو اسی اس شکریہ واسطے محفل میلاد انعقاد کر رہے ہیں اور دوسری وجہ بھی کہ نبی کریم دی امی جانو سی مبارک بات دینا نیا کہ اے رسول اللہ دی امی جان تو انہوں مبارک ہوئے کہ خدا دا ماہی توڑے بیڑے تشریف لگے آئے اسی ہر سال اپنے بچیاں دا برتھڑے منانے آ یہ حضور دا برتھڑے ہوئے اسی نبی کریم علیہ السلام نو مبارک باد پیش کرنا نیا اپنے بچوں نے اپنی پسند گفٹ لے کے دینے آ نبی کریم نے اسے ملاد شریف تے درود شریف دا گفٹ پیش کرنے آ تو گرامی قدر حضرات الف لامیم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک اس سارا قرآن میرے نبی دا میلاد میلاد شریف دی محفل جو تو سا دیکھیا کہ اول تو لے کے آخر تک قرآن مجید دی تلاوت ہوندی ہے ناز شریف ہوندی ہے بیان ہوندی ہے ختم شریف دعا پڑھی جاندی ہے اسی نبی کریم علیہ السلام دے خصائص حضور دے خصائل حضور دے شمائل حضور دے معجزات نبی پاک دی ولادت حضور دے والدین نبی پاک دے معجزات اور حضور علیہ السلام دی عظمتان دا تذکرہ کرنے ہیں تو یہ اینا چیزاں دا نام ملا دے تے قرآن تے سارا اینا چیزاں دے نالی بھریا پڑیا ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا آپ فرماد نے زیران زبران شدہ مدہ سب شان تیری وچ آئیاں اما لوکاں خبر نہ کائی خاصا رمضان پائیاں عشق رسول دی اینک لگی ہوئے تے سارا قرآن میلاد نظر آن دے بغض رسول دی اینک ہوئے تے پورا قرآن پڑھ کے بھی کدھر میلاد نظر نہیں آدھا فرق اپنے اپنے دیکھن دا یدلو بہی کثیرم و یہدی بہی کثیرہ گرامی قدر حضرات قرآن نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ فرمایا قرآن مومنین واسطے شفا بھی ہے تے رحمت بھی ہے جب قرآن دی باری آئی تھی اللہ نے فرمایا رحمت للمؤمنین جب کملی والے دی باری آئی تھی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ قرآن رحمت للمؤمنین کملی والا رحمت للعالمین جب 27ویں شب آدھی ہے نا رمضان دی تے اپنے بیگانے سارے جشن نزول قرآن منا دینے وہ کہندے نے سرات قرآن نازل ہویا جشن نزول قرآن مناؤ تو یہ رحمت للمومنین دا جشن منانا جائز ہے تے رحمت للعالمین دا جشن منانا جائز نہیں قرآن تے صرف رحمت للمومنین ہے
کملی والا تے رحمت للعالمین ہے تے جے رحمت للمومنین دا جشن منایا جا سکتا ہے تو رحمت للعالمین دا جشن بھی منایا جا سکتا ہے. ادھے تے دلائل دئیے تو بڑا وقت درکار ہے مگر میں جڑی آیت مبارکہ اج میلاد شریف دے حوالے نال پڑھنے دا شرف حاصل کیتا. اس آیت مبارکہ چا اللہ نے فرمایا الذین یتبعون الرسول، فرمایا او لوگ جڑے اتباع کردے نے اس رسول دی. رسول دا تعارف کیے فرمایا الرسول النبی الامی، فرمایا جڑا رسول بھی ہے نبی بھی ہے تے امی بھی ہے. آج جڑا لفظ امی ہے آج اے میرا عنوان ہے. علماء تشریف فرمانے لفظ امی دا عمومی ترجمہ اے وے کہ جڑا کسے انسان تے استاد دے سامنے زانو یا تلمز طے کر کے الف با تا سا نہ پڑھیا ہوئے انہوں عربی دے اندر امی کہندے نے. دنیا چ کوئی امی ہوئے نہ پڑھیا ہوئے تے اے او دا عیب ہے، پر کملی والے دا نہ پڑھیا ہونا اے میرے نبی دی نعت ہے. کیونکہ عام بندہ نہ پڑھے تو جاہل رہ جاندے پر نبی پڑھن واسطے نہیں آندے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، نبی پڑھاون واسطے آندے نے. پھر نبی نو کون پڑھا دے؟ تو فرمایا الرحمن علم القرآن خلق الانسان، فرمایا او رحمان جنہیں یار نو قرآن پڑھایا. یا اللہ کدوں پڑھایا؟ فرمایا علم القرآن خلق الانسان، فرمایا انسان بعد چ بنایا، محمد نو قرآن پہلے پڑھایا سی. مرزا غلام احمد قادیانی دنیا تے آ کے پڑھیا، انہیں کتاباں بھی بڑیاں لکھیاں. ادھا مطلب ہے کہ او جھوٹا نبی سے انہیں کتاباں آ کے لکھیاں، آپ لکھیاں. نبی نہ تے آ کے پڑھ دینے تے نہ کتاباں لکھ دینے، رب انہیں تے کتاباں نازل کر دے. تو سچے نبیاں تے کتاباں نازل ہوئیاں، جھوٹے نبی نے آپ آ کے لکھیاں. تو آپ فرق گرامی قدر حضرات، اللہ کریم نے فرمایا النبی الامی. ایک عمومی ترجمہ میں تو انہوں سنا دیتا مگر جڑا ترجمہ حضرت مفتی احمد یار خنائمی گجراتی رحمت اللہ علیہ نے لفظ امی دا مٹھا جا ترجمہ کیتا، ترجمہ ہی آج دی میری تقریر دا عنوان ہے. ایک باری سبحان اللہ کبھو تے میں پڑھا قرآن بھائی. ڈیال والے ہو گزارش ہے کہ تُسا سبحان اللہ جوڑ کے رکھی ہے. میں خیالے میں تیسری باری آیا توڑے گاؤں ہے نا جی، چوتھی باری تے ہون تے میرا خیال ہے میں نے کہا کہ سبحان اللہ نہیں لینی چاہیے توڑے کلو بھائی. ہون تے بہتی ہو گئے توڑے میرے تسی تے تو انہوں پتہ ہے سبحان اللہ دی ہو گئے تے میں تقریر شروع کرنی ہے. جنہی سبحان اللہ جوڑ کے رکھی نے ساری میں نے دے دو میں نال لے جاؤں. انہیں نال تے گزارا نہیں ہونا میرا بھائی. اے جڑے جڑے ہاتھ نہیں نہ پہ چک دے گوڑا چھڑ کے نال دے بیلی دا ہاتھ چکو تے انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اس سے ربیع الاول شریف اپنی امی نال عمرہ کر کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے. ہاتھ چاہ کے جڑا اس تو اچھا بولے آج رات سویں خواب چ کملی والا آپ آوے. تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چی سونے دا دیدار کرا دے. ہون کام میں تھے رکھے آج بھائی. پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ. گلا خراب ہو جو لوگ پچھن تیرے گلے نو کی ہویا، آکھی کملی والدہ ملاسی میں سبحان اللہ کہندہ رہا. اللہ نے رجا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. پروردگار نے رشا فرمایا ایو نبی جڑا امی ہے. حضرت مفتی احمد یار خنائمی گجراتی فرما دینے امی چو نکلے آؤ. ام دا مانی مائے جی میں سورہ فاتحہ نو ام الکتاب کیا جاندہ ہے، جی میں مکہ المکرمہ نو ام القرآ کیا جاندہ ہے. فرمایا النبی الامی، فرمایا ایو نبی ہے جڑا ماں والا نبی ہے. عرض کی تھی اللہ سارے نبی ماں
मामा वाले ने। ईसा अलैहि सलाम दा बाप कोई नहीं पर मां उन्हां दी भी है। अर्ज की अल्लाह सारे नबी मामा वाले पर जदों कमली वाले दी बारी आई अल्लाह ने फरमाया अन्नबी अल उम्मी, फरमाया ए मां वाला नबी है। अर्ज की अल्लाह इंज क्यों फरमा रहे हैं? फरमाया जिवें नबियां विच मुहम्मद वर्गा नबी कोई नहीं, मामा विच आमिना वर्गी मां कोई। जिवें कमली वाले वर्गा नबी कोई नहीं, इंज मुहम्मद दी मां वर्गी कायनात मां भी। अज रडियाल वाले मेरा दिल करदा मैं तुहानू उस मां दा जिक्र सुनावां जिहड़ी अम्मी ने सानू मिलाद वाला रसूल अता कीता है। अच्छा जिन्हों अपनी अम्मी नाल प्यारे हो बोले सुभान अल्लाह। अफजल कादरी साहब तुसी मैनू कारी शाह साहब नू इन्हां नू पर्चियां लिख के भेज दिओ, मां दी शान सुनाओ। क्यों? क्योंकि मां दी शान सुन के कलेजे ठंड पैंदी है। और उस अम्मी दा जिक्र करिए जिहदा नाम लईए कमली वाले दे कलेजे ठंड पै जाती है। गिरामी कदर हजरात अज उस मां दा जिक्र करा। पढ़ा कुरान, कुरान ने जिवें अल्लाह दे रसूल दी मां दा जिक्र कीता। सुनिए कुरान, अल्लाह ने रिजा फरमाया व तवक्कल अलल अज़ीज़िर रहीम अल्लज़ी यराका हीन तक़ूम व तक़ल्लुबका फ़िस्साजिदीन। अल्लाह ने रिजा फरमाया कमली वालिया आदम तो लेके तेरी मां आमिना तक जिदे जिदे च मैं तेरा नूर भेजे आओ। फरमाया व तक़ल्लुबका फ़िस्साजिदीन। अल्लाह ने फरमाया कमली वाले जिदे जिदे च तेरा नूर भेजे आओ वो सारे मेरी जात न सजदे करते रहे। अल्लाह ने फरमाया तेनों मैं साजदीन च वेखदा रहा। अल्लाह ने अपने नबी दे मापियां दा जिक्र फरमाया। फरमाया लक़द मन्नल्लाहु अलल मुअमिनीन इज़ बअस फ़ीहिम रसूला। अल्लाह ने फरमाया मैं मोमिना ते एहसान कीता, उन्हां दे विच अपना रसूल भेजिया, उन्हां दे विच अपना रसूल भेजिया, उन्हां दे विच अपना रसूल भेजिया। अज 1500 साल के बाद असीं रियाद दी मस्जिद च बैठ के मिलाद मना के अर्दा पे करने साडे विच रब दा नबी आया सी मिलाद मना रहे। उस मां दियां की शानां होणगियां जिहदे विच सारियां तो पहले रब दा नबी नूर बन के आया। अल्लाह फरमाया जिन्हां दे विच नबी आया उन्हां ते एहसान कीता। अल्लाह ने नबी दी मां ते किड्डा वड्डा एहसान कीता। उन्हां दे विच रब दा नबी आ गया, अल्लाह दा आखिरी नबी आ गया, अल्लाह दा महबूब ते जग ते पर रब दा भी रसूल आया। एदा तर्जमा मैं जो करया करना कि तैबा जैसा कोई नहीं, भाई तैबा जैसा कोई नहीं, मेरे आका दी मां वर्गी सारे जग बिच मां कोई नहीं। मेरे आका दी मां वर्गी सारे जग बिच मां कोई नहीं। नारे रिसाल, हाथ उठा के बोले नारे रिसाल, नारे रिसालत, नारे रिसालत। सारी दुनिया दे कमाल एक पासे पर हुसैन दे नाने दी जुल्फ दा वाल एक पासे, अदना ते आला एक पासे, सब नूर उजाला एक पासे, एक पासे नासर सब दुनिया पर साडा कमली वाला नारे रिसाल। हुण बोलो सुभान अल्लाह। तुसी देहाती आदमी हो, मैं भी देहाती बंदा। साडे देहात दे अंदर को बाबा सवेरे डेरे तो दुध लैके आवे ना ते माई साहबा नूं लिया के दुध देवे ते आखे नूं गर्म कर लो, गर्मियां ने किधरे खराब ना हो जाए। ते माई साहबा ने जिहड़े बर्तन च दुध गर्म करना होवे ना जिन्हों काढ़ नहीं कहंदे, माई उन्होंने 10-10 बारी कलमा पढ़ के धोंदी है। ते बाबा पूछे ना उन्होंने क्यों धो रही है, तो क्यों कलमा पढ़नी है? तो माई कहती है दुध रब दा नूर होंदा ना, जिहड़े भांडे च रखना उन्होंने जरा पाक करके रखा।
मैनू सच्ची दस्यो नौजवानों, पिंड दी माई नू पता दुध रब दा नूर है, ते जेड़े भांडे च रखना पाक करके रखा, ते रब नू नहीं सी पता मैं केड़ी मां च मुहम्मद दा नूर रखन लगा। अल्लाह ने उस मां नू किन्ना को पाक कीता होवेगा जिदे विच रब ने मुहम्मद दा नूर रखिया होवेगा। होर आसान करके अर्ज करा, साडा बच्चा 3 साल च कुरान हिफज करे ना, ते असी मिठाइयां वंडने, देगां पका के तकसीम करने। क्यों? मेरे नबी ने फरमाया, हाफिज़ कुरान दे माँ बाप दे सिर उते अल्लाह क़यामत नूं इंज दे नूर दे ताज पावेगा कि नबी वेख के पुछणगे, या अल्लाह ये किहड़े नबी ने? अल्लाह फरमाएगा, ए गिरोह अंबिया, ये नबी नहीं, ये हाफिज़ कुरान दे माँ बाप ने। ओ यार, साडा बच्चा 3 साल च कुरान हिफज करे ते रब सानू नूर दे ताज पावे। उस मां नू रब क़यामत नू किहड़ियां शाना देवेगा ओ जिहदे पुत्र दे सीने ते 23 साल कुरान नाज़िल होंदा रहा है। साडा पुत्र 3 साल च कुरान हिफज करे ते हाफिज़ कुरान। उस माई दी अज़मतां नू मैं सलाम करां ओ जिहदा पुत्र हाफिज़ कुरान भी है ते साहिब कुरान भी है, साहिब कुरान भी है। उस मां दी अज़मतां नू सलाम जिन्हों पत्थर कहते रहे कि अस्सलामु अलैका या उम्म रसूलुल्लाह, ए रसूलुल्लाह दी अम्मी तेनू सलाम होवे। मेरी मिल्लत दे नौजवानों, अज बाद लोगों ने अपनी किताबां, तहरीरां ते तकरीरां चखिया कि नबी दे माँ बाप माज़अल्लाह अलियाज़ु बिल्लाह, नकल कुफर नबाशत। उन्हें आख्या कि नबी दे मापे मुसलमान नहीं। क्यों? कि नबी दे माँ बाप हजूर दे बचपन च इंतकाल कर गए। उन्हें ऐलाने नबूवत का दौर नहीं वेख्या, नबी पाक दा कलमा नहीं पढ़िया। पर मैनू सच्ची दस्यो, वो लोग तो कहते हैं कि नबी पाक दे मापे माज़अल्लाह मुशरिकीन सन, ते कुरान कहता साजिदीन सन। असी इन्हां दी मनीए कि रब दे कुरान दी मनीए? कुरान कहता साजिदीन सन, साजिदीन सन। आओ मैं तुहानू जल्दी जल्दी मिलाद वाले वेड़े ले चला। एक दिन नबी करीम ने ना पछने लगवाए, जिन्हों साढ़े अजकल जुबान च आम तौर पर हजामा कहते हैं। लोग हजामा करवान जाते हैं कि इंसान के जिसम चों इजाफी खून निकल जाता है ताकि ब्लड प्रेशर और दीगर बीमारियों तो बंदा बच जाता है। नबी करीम ने भी हजामा करवाया, पछने लगवाए, खून मुबारक निकलिया। सहाबा ने नबी करीम का खून मुबारक एक बर्तन च जमा कर लिया। हजूर दे एक सहाबी खड़े, हजरत मालिक बिन सिनान, हजरत अबू सईद खुदरी दे वालिद। नबी करीम ने बुला के फरमाया, आ मेरा खून ले जा ते किसी ऐसी जगह रख के आ जिथे किसी दी नजर ना पवे। हुण सहाबी ने तली ते खूने मुस्तफा रखिया ते जियारत करते जा रहे। 15 सदियां बाद सानू सैयद नजरी आवे ते कदम चुम लेने कि ओदे विच नबी दा खून है, ओदे विच नबी दा खून है। सहाबी वो बर्तन लैके जा रहे जिदे विच नबी दा खून है। नाले जियारत कर रहे, थोड़ी दूर गए ना ते हजरत मालिक बिन सिनान नू ख्याल आया किथे रखा। दाएं बाएं लहंदा चढ़दा दखन पहाड़ वेखिया, एडी पाक जगह है जिथे नबी दा खून रखा। ते अपने आप नू पुछदे ने किथे रखा। इहदे ते मैं तुहानू ग़ज़ाली ज़मान दा एक बड़ा मिठा जिहा जुमला सुना जावां। आप फरमाते हैं कि जदों इजराइल हुजूर दी रूह मुबारक निकाल के लै गए ना, ते अल्लाह दी बारगाह च जाके इजराइल ने रूह मुहम्मद पेश की ते अर्ज की, या अल्लाह तेरे महबूब दी रूह लैके आया, रूह मुहम्मद है, इन्हू किथे रखा। मसला इजराइल नू भी वही दरपेश है, किथे रखा। सहाबी नू भी वही मसला दरपेश है, खूने मुस्तफा किथे रखा। इजराइल ने अर्ज की रूह मुहम्मद है। रूहां दे 2 ही मकाम ने, एक इल्लीजीन और एक सिजीन। इल्लीजीन च नेक रूहां, सिजीन च पलीद रूहां। इजराइल ने अर्ज की, या अल्लाह, ए रूह मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम है। इल्लीजीन च ते मुहम्मद दे गुलामां दियां रूहां ने, सिजीन च पलीद ते मुहम्मद दे बेअदबां दियां रूहां ने। ए रूह मुहम्मद इनू किथे रखा। अल्लाह फरमा, इजराइल मैं कायनात च एडी पाक जगह बनाई कोई नहीं जिथे मुहम्मद दी रूह पाक रखी जाए। ते अर्ज की फिर किथे रखा। अल्लाह फरमा, जिथों लैके आया ना उथे रखा। और बस एक ही वजूद मुस्तफा है जिथे रूह मुस्तफा रह सकती है। और बस वजूद मुस्तफा है। याद रखियो रुडियाल वाले हो, और रूह दा निकल जाना एक कमली वाले दी मौत दी दलील है, पर रूह दा पलट के वापस आ जाना ये मुहम्मद दी हयात दी दलील है।
آج صحابی رسول نو مسئلہ درپیش آیا ایک خون مصطفیٰ کتھے رکھا دائیں بائیں دیکھیا تے سمجھ نہ بھی ایڈی پاک جگہ کدھر کسی دا پاؤں نہ دیکھو نا اللہ نے اپنے یار دا سایہ نہیں بنایا سب دا سایہ ہے نا پر نبی پاک دا کوئی نہیں کیوں ادیاں وجہ علماء نے بڑیاں بیان کی تھی مگر ایک وجہ بھی ہے حضرت عثمان غنی فرماتے نے اللہ نے محبوب دا سایہ اس واسطے نہیں بنایا کہ جے کسی دا پیر حضور دے سائے تے بھی آ گیا نا تے کدھرے بے ایمان ہو کے نہ مر جاوے اور جیڑا رب یار دے سائے تے کسی دا پاؤں برداشت بے ادبی برداشت نہ کرے اج صحابی نو مسئلہ ہے کہ جے میں خون رسول کدھرے رکھ آیا تے کدھرے کو بے ادبی نہ ہو جاوے کتھے رکھاں انج کر کے گردن چکائی تے آکھیا وہ عشق دیا مفتیا وہ کوئی فتوہ ہی دے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو اور لنگر ہے کہ نہیں ہے جو ان تو بولو سبحان اللہ تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو ہیں بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاندہ ہے تے جدی امی نے دس کے بھیجا کہ تو پلے آئی کملی والے دے لنگر تے سن نہیں ماں دا پتر بولے سبحان اللہ صحابی نے انج کر کے آکھیا وہ عشق دیا مفتیہ کو فتوہ ہی دے آ میرے یار دا خون کتھے رکھا ہن عشق دے مفتی جڑا فتوہ دیتا نا اب میرے وال ویکھو صحابی رسول نے خون رسول والا برتن انج کر کے لگایا لباں دے نال تے پی گئے خون رسول انج کرے اس میرے قاری صاحب کو لوں اپنے علاقے دے سارے مفتیاں نے نظام کو لوں پوچھو جے کہ شریعت خون پینا جائز ہے وہ کہن گے نہیں پر وہ پی گئے کیوں پی گئے اے دا جواب بابا بلے شاہ نے دیتا بابا بلے شاہ نے دا ترجمہ جو فرمایا آپ فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راب خدا نا قراب خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راب خدا نا قراب خدا کہ جتھے چاہے چکا دے عاشق دسر نئے کعبہ تے نا کربلا وے خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم عشق دو روکاں دیا رسمہ تے رمضان دا محتاج نہیں اے دیا رسمہ بھی اپنیاں تے رمضان بھی اپنیاں ان صحابی خون رسول پی کے آئے نا تے نبی پاک دی نگاہ پہ تے حضور فرما دے نے مالک بن سنان رکھا ہے توجہ ہے میرے وال بھائی سارے رکھا ہے عرض کر دینے یا رسول اللہ اتھے رکھ کے آیا کسے دی نظر نہیں پہن لگی نبی پاک نے مسکرا کے فرما تینوں کی لگتا میں نو نہیں پتا تو میرا خون پی آیا ہے عرض کی تھی یا رسول اللہ کی کردہ ایڈی پاک جگہ نہیں ہور لبی جتھے کملی والے تیرے خون رکھ کے آواں تو میں نو لگیا کہ میں آپ ہی پی لواں میں پی لواں کدھرے بے ادبی نہ ہو جاوے قولیں دیوالی نے فرمایا صحابہ کسی نے جنتی بیکھنا ہے عرض کی تھی کملی والے ابھی قادے فرمایا مالک بن سنان ویکھ لو فرمایا دنیا تے ڈردا پھردا جنتی ہے عرض کی تھی کملی والے دا کمال کی ہے فرمایا نے محمد دا خون پی لے آئے فرمایا جدیاں رکھاں چ نبی دا خون چلا جائے او دیتے دو دخ دیا کہ حرام ہو جاندی ہے میری ملت نہ ہو جوانو جدے بچ نبی دا خون آ جائے او تے جنتی ہے او ماں دی کی شان ہوے گی جدا خون محمد یا رگاں وچ دوڑ دا جدے وچ نبی دا خون آوے او جنتی ہے تے جدا خون نبی چاہ جائے بھائی میں عرض کیتا سی وہ بولے جنہوں اپنی امی نال پیار ہے ہاتھ چکو میں نے پتہ لگے نبی پاک دے میں جوندے جاگ دے نوکرہ چو بیٹھا یہ انگلینڈ والے نے پتہ لگے نا کیمرے دے ذریعے کہ تسی نہیں بولے انہاں کہنا ساڑھے کو نہیں سبحان اللہ کروا جاندے ہوتے اپنے گوانڈی تھوڑے کو بول دے ہی نہیں میں نے علامہ نہ دلوائے اچھو بولو سبحان اللہ
جدے وچ نبی دا خون چلا جائے وہ جنتی ہے. اعلیٰ حضرت فرماتے ہیں خون خیر الرسول سے ہے جن کا خمیر، ان کی بے لفظ طینت پہ لاکھوں سلام. جنہ وچ نبی دا خون آئے وہ جنتی تے جنہ دا خون محمد دیا رنگا چا دوڑے انہاں ماپیاں دی کیا شان. نوجوانوں آؤ میں تو انہوں سے ماں دی عظمت واللہ چلا. سیرت حلبیہ چا لکھیا کہ سیدہ آمینہ پاک دا بچپن ہے. آپ اپنی سہیلیاں نال مدینے دی گلی چا کھیل رہی ہیں. اچانک شور اٹھیا کہ سودہ بنت زہرہ آئی ہے، سودہ بنت زہرہ آئی، سودہ بنت زہرہ آئی. ان نام سن کے نا تے لوگاں دیاں دوڑاں لگ گئی ہیں. ان سیدہ آمینہ پاک سوچی پہ گئی ہیں کہ سودہ بنت زہرہ کون ہے، لوگ کیوں دوڑ رہے ہیں. کتابہ چ لکھیا کہ سودہ بنت زہرہ جدو پیدا ہوئی ادھا رنگ کالا تے اکھیاں نیلیاں سن. ادھے باپ نے نو وکھے ہی نہیں، کیونکہ عرب دے وہ چاہل باپ جڑے اپنی خوبصورت بیٹیاں نو زندہ ہی دفن کر دیں گے. ادھا تے رنگی کالا سی تے اکھیاں نیلیاں. باپ نے محسوس کیتا کو منحوس بچی ہے. اپنے غلام نو آکھیا کہ نو دفن کر کے میں نہیں وکھنی، میں وکھنی نہیں. وہ غلام کہندہ میں جدو بچی نو دفن کرنے واسطے قبر کھودی تے میں مٹی ڈالنے لگا تے اچانک ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری. وہ کہندہ میں ارد گرد دیکھیا کوئی انسان نظری نہ آیا، اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرنے لگا، پھر آواز آئی نہ ماری. وہ کہندہ میں دوبارہ پھر ویکھیا، پھر کوئی نظری نہ آیا، اپنا وہم سمجھ کے تیسری مرتبہ جدو میں دفن کرنے لگا تے آواز آئی نہ ماری. جن نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لوانگے. وہ غلام کہندہ میں نے خیال آیا بچی کو نصیبہ والی ہے. وہ غلام اس بچی نو گھر لے گیا تے نو پال کے جوان کیتا. اے بچی جوان ہو کے تے عرب دی بہت بڑی عالمہ فاضلہ، بہت بڑی کاہنہ، بڑی نجومی عورت بنی کہ ہتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس دین دی. کدے کدے مدینے آندی ہے چونکہ عرب دی بڑی مشہور عورت سی. لوگ اپنے بچے کتارہ چ لے کے کھڑے ہو جاندے کہ سودہ بنت زہرہ آئی تے لوگ اپنے بچے دیاں تقدیراں پوچھ دے. سیدہ آمینہ دا بچپن تے آپ کھیل رہیاں تے پتہ چلیا سودہ بنت زہرہ آئی. لوگ اپنے بچے لے کے کتارہ چ کھلوگے. نوجوانوں سودہ بنت زہرہ لوگوں دے بچیاں دی ہاتھ دیاں لکیراں میں کھدی رہی. جڑے ویلے سیدہ آمینہ دی واری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگو اے بچی کون ہے؟ لوگاں نے آکھیا وہاب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے. کہن لگی ہادی النذیرہ او تولد النذیرہ. کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی، یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی. سیدہ آمینہ نو بچپن جو ویکھ کے لوگ کہندے سن آمینہ کسے نبی دی ماں بنے گی. النبی الامی، آمینہ کسے نبی دی ماں بنے گی. میری ملت دے نوجوان ادھر سیدہ آمینہ جوان ہو گئی ہیں، ادھر حضور دے ابو جی جوان ہو گئے. سناما تو انہوں حضور دی امی تے ابو دی شادی تسی نہیں بولے نہیں تے میں سنا دینی سی بھائی. کئی بیلی کر سب کروں صلاح کر کے اندھنے آجاسی صاحب ٹیل لالن میں نہیں بولے. 25 سال ہو گئے میں نے بھی خطابت کر دیا، انہوں نے میں بھی نہیں جب بلا سکیا. وہ جڑے بغیر صلاح دیا جو نا وہ سارے بولو سبحان اللہ، ثواب سمجھ کے بولو سبحان اللہ. نبی کریم دے دادا جی فرما دے میں کعبے دا طواف کیتا تے میری نیند دی وجہ تو حتیم کعبہ چی اکھ لگ گئی. آپ فرما دے کہ ادھی رات ڈھلی تے کہ سونا جب بابا میرے خواب چایا تے کہنے لگا عبد المطلب جدو صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جا. اتھے وہاب بن عبد مناف دی بیٹی آمینہ جوانے پتر دا رشتہ اس بیٹی نہ طے کر کے آ. آپ فرما دے میں خواب چی پوچھا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں جد الانبیاء ابراہیم خلیل اللہ ماں. نبی کعب کریم دے دادا جی صبح اٹھے اپنے پتر عبداللہ نو نال لیا. مکے دے قریش دے سردار عمراء رؤساء قریش دے سردار نال لے تے ٹوڑے تے مدینہ طیبہ آگئے. یاد رکھیو کہ اے مدینہ میرے نبی دا خاندانی نان کا گھر ہے. حضور دے نان کے بھی مدینے، حضور دے ابو جی دے نان کے بھی مدینے، حضور دے دادا جی دے نان کے بھی مدینے.
یہ جڑا بنو نجار محلہ سی نا جدو ہجرت کر کے حضور حضرت ابو ایوب انصاری دے محلے آئے، اے محلہ نبی پاک دے دادا جی دا نانکا محلہ سی۔ حضور دے دادا جی دی جڑی امی سنا حضرت سلمہ یعنی حضور دی پردادی، یہ انہاں دا پیکا محلہ سی۔ حضور دے دادا جی بچپن چ یتیم ہو گئے، ماں پیکے لے گئی۔ حضور دے دادا جی اس محلے بچپن گزار کے گئے، جوان ہوئے تے مڑ مکے آئے۔ اللہ دا واقعہ کدے سناواں گا انشاءاللہ کہ حضور دے دادا جی پلٹ کے کیویں واپس آئے اور عبدالمطلب کہن دی وجہ کی ہے، اے پھر کدے انشاءاللہ عرض کراں گا۔ حضور دے دادا جی دا چونکہ بچپن اس محلے گزریا سی تے آپ نے مدینے آ کے لوگوں پوچھیا اے وہاب بن عبد مناف کون ہے؟ لوگوں نے آکھیا تواڈے بچپن دے یار وہیب دا چھوٹا بھائی ہے وہاب۔ حضور دے نانا جی دو بھائی سن، وہاب اور وہیب۔ یہ جڑے حضرت وہیب سن حضور دے دادا جی دے بچپن دے یار سن، انہاں دے چھوٹے بھائی وہاب بن عبد مناف نبی پاک دے نانا جی۔ حضور دے دادا جی نے آ کے دروازہ کھڑکایا تے حضور دے نانا جی باہر آئے۔ نبی کریم دے نانا جی نے دیکھا عرب دے سردار آئے نے، کعبے دے متولی آئے نے، قریش دے سردار آئے نے۔ نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بھگت کی تھی، خدمت تبادو کی تھی۔ ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے، نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا کدھر آئے ہو؟ حضور دے دادا جی نے فرمایا میرا پتر عبداللہ ہے، پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں، میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر بات تیری بیٹی دا رشتہ لینے آیا ہو۔ نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمینہ اج بھی تو آڈی کل بھی تو آڈی۔ نبی کریم دے دادا جی نے فرما رشتے انج نہیں کری دے، لوگ بیٹی دین تو پہلے نوجوان دا کردار پوچھ دینے، او دا کاروبار پوچھ دینے، خاندان پوچھ دینے۔ فرمایا پوچھیا بھی کچھ نہیں، بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے۔ نبی کریم دے دادا جی نے عرض کی تھی لجپالا میں کیوں نہ رشتہ دے دیواں جیڑا بابا خواب وچ تینوں ملے ہے، 8 دیاڑے گزرے او مینوں بھی ملیا۔ نبی پاک دے نانا جی نے فرمایا بابا مینوں بھی ملے ہے۔ کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے، کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے۔ نبی کریم دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا ہے۔ اسے محفل وچ بیٹھے رشتہ طے ہویا تے اتھے نکاح پڑھ دیتا گیا۔ جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمینہ ہوئے۔ قاری صاحب براتی تے فرشتے ہی بن کے آئے ہون گئے، وہ کائنات دی کیسی پکیزہ شادی، نکاح ہو گیا۔ 3 دن برات مدینے رہی، 3 دن دے بعد برات پلٹ کے جدو مکے آئی تے سیدہ آمینہ دلہن بن کے مکے آ گئیاں۔ فرما دیا مکے آئی تے میں ناز کراں کہ جس گھر چو آئیاں وہ بھی سرداراں دا گھر ہے، تے جس گھر وچ آئیاں تے کائنات دا اتنا معزز گھرانہ ہے کہ جنہ دی گلی چو لوگ اپنی گردن تے اپنی نگاہاں جھکا کے گزر دینے، کیونکہ کوئی کسے دربار دا سجادہ نشین، کوئی کسے دربار دا سجادہ نشین، پر نبی کریم دے دادا جان کعبے دے سجادہ نشین۔ جتھے حتیم کعبہ ہے نا، کعبے دے ارد-گرد تھوڑی جگہ جدے ارد-گرد دیوارے انہوں حتیم کیا جاندے۔ حضور دے دادا جی دے اتھے مسند رکھی جاندی سی۔ دنیا دے کسے چودھری دی جرت نہیں سی کہ جتھے حضور دے دادا جی دا مصلی بچھایا جاندے اس جگہ کوئی بہ جاوے، ایک کوئی ذات سی جدا نام محمد ہے جڑی آ کے دادے دے مصلی تے بہ جاندی ہے۔ تے دادا جی نے فرمانا لوگوں میرے محمد نو نہ روکے دیاں بڑیاں شانہ امن گیاں، یہ دیاں بڑیاں شانہ امن گیاں۔ سیدہ آمینہ پاک جدو مکے آئیاں، نوجوانوں دن بھی خوشیاں تے رات بھی خوشیاں، پر کاتب تقدیر نو کچھ ہور ہی منظور سے۔ نکاح نو 3 مہینے گزرے، نبی کریم دے ابو جان 25 سال دی جوانی تے آپ ملک شام وال تجارت لے جا رہے۔ رستے چو مدینہ چو گزر ہویا تے خیال آیا میرے نانکے بھی نے تے سسرال بھی نے، تے شادی تو بعد مجھے سسرال ایک بار بھی نہیں آیا، تے میں چند دن رک جاواں۔ آپ رک گئے تے قافلہ ملک شام چلا گیا۔ جی میں ساڑھے دور چ کرونا دی وبا پھیلی تو لوگ بخار دی شدت نہ فوت ہو گئے۔ نبی کریم دے اس دور وچ، حضور دے ابو جی دے دور وچ انجی بخار دی وبا عرب وچ پھیل گئی۔
حضرت عبداللہ جدو مدینے رکے تھے آپ نو بھی بخار ہو گیا، اتنا شدید بخار ہویا کہ 25 سال دی جوانی چ شادی تو 3 مہینے بعد حضرت عبداللہ مدینے فوت ہو گئے۔ نان کے تے سسرال والے مدینے قبر بنا کے مکے پیغام بھیج دیتا، جدو پیغام مکے آیا تے مکے چ کوہرام مچ گیا۔ ایک او یوسف سی جڑا مصر دا یوسف سی، عبداللہ او یوسف سی جڑا وادی بطحا تے حجاز مقدس دا یوسف سی، او بھی ویراں چو چھوٹا، اے بھی ویراں چو چھوٹا، او بھی ابو دا لاڈلا، اے بھی ابو دا لاڈلا، او دی بھی جدائی ہو گئی، یہ دی بھی جدائی ہو گئی۔ میری ملت دے نوجوانوں مکے دے گھر گھر چ کوہرام مچ گیا کہ عبداللہ حجاز مقدس دا یوسف ٹر گیا۔ حضور دے ابو جی جدو پیدا ہوئے سان تے نبی پاک دے دادا جی نے اپنے پتر دی خوشی وچ 100 اونٹ قربان کیتا سی۔ تو سا سبحان اللہ ہی نہیں بولی یار؟ آج اتنے ماڈرن دور دے اندر بھی کوئی پتر دے آمن تے 100 اونٹ قربان کر دا، پر آج تو 1500 سال پہلے نبی پاک دے دادا جی نے حضرت عبداللہ دی آمد تے 100 اونٹ ذبح کیتا تے سارے عرب دی دعوت کی تھی، لوگ سارے کھا کے چلے گئے تے گوشت پھر بھی بچ گیا۔ غلامہ نے عرض کی تھی گوشت دا کی کرنا ہے؟ فرمایا جاؤ جنگل دے پرندیاں تے درندیاں نو ڈال کے آؤ، میرے پتر دی خوشی چک جنگل دا کو پرندہ بھی بھوکا نہیں رہنا چاہیے دا۔ اور جدے آمن تے باپ نے انیاں خوشیاں کھیتیاں ہوں، 25 سال دی جوانی چ شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جائے، باپ دے دل تے کی بیتی ہوئے گی؟ نوجوان نبی کریم دے دادا جی روندیاں گھرے آئے، سیدہ آمینہ دے سر دے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی آمینہ بیٹی صبر کرنا آئی۔ سیدہ آمینہ فرما دیا کلیجہ منہ میں آ گیا، رو کے کہنے لگیاں بابا نہ کہتا صبر کراؤں۔ فرمایا بیٹی جی دیاں ڈیکا کرنی ہے، ساڑھا عبداللہ ٹر گیا ہے، انہوں ساڑھے عبداللہ نے دنیا تے نہیں آنا۔ سیدہ آمینہ خش کھا کے زمین تے ڈگے پہیاں، نوجوانوں دل دی دنیا اجڑ گئی، دنیں بھی رو دیاں رات بھی رو دیاں نے۔ اب آدھا مار کے کہتیاں میں عبداللہ کدھروں آ جاؤ، اجے تے میں رج کے بیکھے آئی نہیں، دنیں بھی رو دیاں رات بھی رو دیاں نے۔ میاں صاحب فرما دینے آئے ٹر گئے نے دلدار دلان دے بدنوں چکے مہاراں اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراں بھئی اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراں۔ سیدہ آمینہ دن بھی روندیاں رات بھی روندیاں نے۔ ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں بیخ لیا، ادھی رات ویلے روندیاں کعبے دے اندر آ گئے، کعبے دا پردہ پھڑ کے کہنے لگے کعبے والے آؤ میرا عبداللہ ٹر گیا ہے، بڑے رائے ہو گیا صبر کر جاواں گیا۔ یا اللہ آمینہ جوان ہے روندی بیکھی نہیں جاندی، عرض کی تھی کعبے والے آؤ آمینہ انہوں ایک پتر دے دے او دیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جان، میرے دل نو بھی سکون آ جائے۔ کعبے کے آواز دائی رونا تو تے دعا دلان دا سکون پیا مگنا ہے، اسا آمینہ نو پتر دینا ہے جیڑا دعا جہانا دا سکون ہوئے گا۔ ادھر نبی پاک دے دادا جی کعبے چ رو رہے، ادھر سیدہ آمینہ فرما دیا نے ادھی رات ویلے میری روندے آنکھ لگے گئی، فرما دیا کہ سونا جا بابا میرے خواب دے اندر آیا، کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر میں تینوں مبارک دینے آیا، محمدی ماں بنن والی ہیں۔ فرما دیا میں بچیا بابا جی کون ہو؟ فرمایا بیٹی لوکی میں نو آدم آنکھ دینے۔ سیدہ آمینہ فرما دیا بابا چلا گیا، میں سویرے اٹھ کے اپنے بیڑے جو پھرنی آؤ۔
فرماندیاں جڑا پتھر میرے قدماں دے تھلے آندے او مینوں چبھدا ہی نہیں نہ قدم رکھنی پتھر پگھل کے موم بن جاندا ہے فرماندیاں ہورے پتھراں نوں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگھلنے محمد آلین دے بڑیاں بڑیاں پگھل جانا آمینہ محمد آلین دے محمد آلین دے بڑیاں بڑیاں پگھل جانا پھر پتھر پگھلن لگ پہ تو اسی آنکھو گیا سی سب کدے پتھر بھی پگھلے نے پر پڑھ قرآن اللہ فرماتا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله کوئی پگھلان والا ہوئے تے پتھر پگھل بھی جاندے نہیں سید آمینہ فرما دیا ہن میرے پتھر جڑے نا قدمہ دے تھلے پگھلن لگ پہ اللہ نے قرآن فرمایا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرُ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ اللہ فرماندہ سان داؤد علیہ السلام دے اتے فضل کیتا وہ لوہے نو ہاتھ لگاندے نے تے وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ لوہا پگھل کے موم بن جاندہ ہے نوجوانوں جدے اتے رب فضل کرے وہ ہاتھ لاوے تو لوہا پگھل جاوے اس ماں دے قدمہ تھلے پتھر نہ پگھلن جدے وچ خدا دا سارا ہی فضل پہ واسدہ ہے جدے وچ فضلن کبیر آپ پہ واسدہ ہے اللہ دا سب تو بڑا فضل پہ واسدہ ہے آپ فرما دیا نے پتھر پگھل لے میرا ایمان کہندہ پتھر پگھل کے کہندے ہون گئے او نبی آن والے او نبی آن والے او پتھران تو کلمیں بڑا جان دائے تسکی آنکھ جورا اگا جان دائے او پتھران تو کلمیں بڑا جان دائے تسکی آنکھ جورا اچھا جدہ جدہ عقیدہ میرے عقیدے نہ رل دے جو میں پڑھ رہے ہوں کہندہ بالکل ٹھیک ہے وہ بندہ ہاتھ کھڑے کرے بھلا بھائی اتھے ہی رکھو میں ویکھنا کنے نہیں کھڑے کیتے بھلا اتھے ہی رکھو ہن اتھے ہی ہاتھ رکھے نا ایمانداری نہ اللہ دی گھر بیٹھے ہو روند نہیں مارنا ہے بھائی ان سارے لہرا کے میرے نہ جھوم کے پڑھو او پتھران تو کلمیں بڑا جان دائے کس کی آنکھ جورا اگا جان دائے اوڈ بیڑے ترا جان دائے اوڈ بیڑے ترا جان دائے اوڈ بیڑے ترا جان دائے تے گنگیاں تھی گلہ کرا جان دائے او گنگیاں تھی گلہ کرا جان دائے او پتھران تے سکی آنکھ جوراں سید آمینہ فرما دیا پھر 12 ربیع الاول دی رات آئی سوموار دا دہاڑا رات پہ جاوے تے دن پہ آوے اللہ چاہندہ سی رات بھی میلاد والی ہو جائے دن بھی میلاد والا ہو جائے راتی سنی میلاد دا جلسہ کر لین تے سویرے اٹھ کے میلاد دا جلوس کھڑ لین اللہ چاہندہ تے رات نو بھیج لیندہ چاہندہ دن نو بھیج لیندہ فرمایا سونے ادو نہ بھیجا جدو دن بھی ہوئے تے رات بھی ہوئے
نہ رات دن تے فخر کرے نہ فخر دن رات تے کرے میں تینوں بھیجا ہی ادو کہ میلاد والی رات بھی ہو جائے تے دن بھی میلاد والا ہو جاوے رات جا رہی دن آ رہا سید آمنہ پاک فرما دیا کہ دیوار کعبہ شکستہ ہو گئی حضور دے دادا جی اپنے سارے پترانوں نال لے کے نہ تے کعبے دی دیوار بنا رہے آپ فرما دیا اس ویلے میں گھر بچ اکلی سا آپ فرما دیا اچانک میں انج لگیا جو میں پتر دے آمن دا بیلا ہو گیا رون لگ پہیاں کہ یا اللہ عام عورت بھی ہوئے تے بچے دی ولادت والے خدمت لی کوئی ہوندہ تے میں تے تیرے محبوب دی ماما میری خدمت لی کوئی نہیں آپ فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی چار اچھے لمبے قدیاں عورتاں میرے کمرے چھے آ گئی آپ فرما دیا میں پوچھے نہیں کون ہوں سارے تو بڑیری کہن لگیا میں نہ روئینا ہوں میں آدم دی بیوی حفایا ہی ہوں دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ماؤں تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ماؤں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماؤں مریم ماؤں میں پوچھنیاں نہیں کدھر آیا ہوں کہن لگیاں مقدرات ناد کرنیاں ماؤں محمد دیاں دائیاں بن کے آیا ہوں فرما دیاں چارے عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں فرما دیاں خرج منی نور فرما دیاں پھر میرے چو نور نکلے آؤ میں نور نو جنم دیتا فرما دیاں پھر اینا چاننے ہویا اینا چاننے ہویا کہ نور ازلی جمع کیا غائب اندھیرا ہو گیا اے نور ازلی جمع کیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھا او بندہ ہاتھ کھڑا کرے جدے اندر محمد دا سویرا ہاتھ کھڑا کر کے نبی دا میلاد پڑھو مل کے سارے پڑھئے کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ایک کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا یہ کو پوچھے میلاد منانا کتے لکھے آپ یہ کو پوچھے لڑی کیوں کرائی اے میلاد کیوں منایا اے سٹیج کیوں بنایا اے لنگر کیوں بنایا اے عوام کیوں بلایا اے بنیرے تے ویڑے کیوں سجائے کوئی جواب نہیں دینا بس کہنا ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرا قد جاکم من اللہ نور کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا پسرا جمنیرا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا فاللہم بنورہ کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا اللہ نور السماوات والارض مثل نورہ کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ایک کملی والا آ گیا ہر تھا
کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن عید میلاد النبی جشن عید میلاد النبی عظمت و شان مصطفیٰ عظمت و شان مصطفیٰ ایک باری سارے نا ایک لمحے لی صرف ایک لمحے لی اکھ بند کر کے تے اپنے اپنے اندر جھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نو سچی دسیو رڈیال والی وا جڑا تو ہاڑے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کدا ہے اس واسطے سی کہنے کہ کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا لوگاں دے اندر ایمان دا سویرا اللہ دے رسول نے کر دیتا باہر بھی رسول دا سویرا اندر بھی رسول عربی دا سویرا جدو نبی پاک امی جان دی گودی بچ آئے نا سیرت ابن ہشام میں لکھا ہے کہ اس ویلے نبی کریم دے ابو جی حضور دے دادا جی کعبے دا طواف پہ کر دے سن ایک چھوٹی جی بچی نو محلے دی نو بلا کے نا تے سیدہ آمینہ فرما دیاں دوڑ کے جاتے دادا جی نو بلا کے لیا بچی کہہ لگی دادا جی جلدی آئیو اللہ نے بڑا سونا پوترہ دیتا ہے اچھا بابا ہوئے 90 سال دا پتر ہومن 10 سب تو چھوٹا ہوئے عبداللہ سونا ہوئے عبداللہ لاڈلہ ہوئے عبداللہ وہ 25 سال دی جوانی چی شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جائے او دے جاون تو بعد اللہ انہوں محمد دے وے دادے نو کنے کو چاہ چڑے ہونگے نبی کریم دے دادا جی خرامہ گھر آئے فرماد نے میں گھر چا داخل ہون لگا تے دروازہ بند سی فرماد نے میں نو انج لگا جی میں کسی میرے سینے تے دھکا مارے آپ سمجھ گئے کہ غیبی مخلوق ہے فرمان لگے دھکے نہ مارو میرا پتر آیا میں ویکھن آیا تے غیبی جو آواز آئی کہ جم ویکھیو پر پہلے عرشی ویکھن گے پھر فرشی ویکھن گے اجے واری عرشی ہاں دیئے جدو دروازہ کھلے حضور دے دادا جی اندر آئے تھے آپ متھے تھے پیار کر کے نا سید آمینہ پاک نو فرماتے نے بیٹی آمینہ لیا میرا پتر میری گودی چ دے دے سید آمینہ کملی والے نو اٹھا کے جدو دادے دی گودی چ رکھیا تھے انج روئیاں کہ جی میں تسبیح دے دانے ٹوٹ جائے تسبیح تے دانے گرد نا انج آنسو گرے حضور دے دادا جی فرمان لگے آمینہ اللہ تینو ایڈا سونا لال دیتا بیٹی کیوں رو نہیں بیٹی کیوں رو رہی رو کے کہنے لگیاں بابا جی میں نو آج عبداللہ دی یاد آئی ہے فرما دیا میں رونیاں میرا پتر جم دیا یتیم ہے میں رونیاں ابو کنو آکھے گا کدے سینے تے سویا کرے گا کون دیا مٹھیاں گلاں سنے گا انو کھڑونے کون لے کے دے گا انگلی پھڑ کے ٹرنا کون سکھاوے گا انہوں موڑے تے بٹھا کے سیران کون کرائے گا اللہ نے فرمایا آمینہ روئینا اے محبوب میرا ہے فرمایا ابو نہیں آکھے گا اے احد آکھے گا اے دسینے تے سون جی کرے گا اپنے کعبے دی حدیم جو سلا دے گا اے دا انگلی پھڑ کے ٹرن جی کرے گا اے دی انگلی دے اشارے تے درختانو ٹور دے گا اے دا مٹھیاں گلہ نو جی کرے گا نہ پتھران تو کلمیں پڑا دے گا اے دا کھیڑا نو جی کرے گا چان کھڑونا بنا دے گا اے دا سیر نو جی کرے گا میں عرشاں تے بلا لما آکھیا ویکھی علم یجد کا یتیمن فآوا یہ دی یتیمی نو ویکھی میں کیسے سہارے دیندہ یہ ساری کائنات دے یتیم سے یتیم دے بوئے تے پلیا کرن گے آپ سی یتیم تے یتیم ہتھی پالدہ کوئی بھی نہیں سونا ساڑھے سونے نبی نالدہ پھر اممہ حلیمہ آئیاں حضور نو لے گئیاں کیمیں آئی کیمیں گئی کی ہویا یہ تے بڑی لمبی داستانی ایک گل سن لو پھر میں تنو حضرت دائیہ قلبی والا واقعہ سنا دے ماں اممہ حلیمہ کل 7 بکریاں سن کنیاں
اعلیٰ حضرت والد مولانا نقی علی خان رحمۃ اللہ علیہ اپنی کتاب سرور القلوب بذکر المحبوب فرماندے نے اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا وہ اما حلیمہ دی سکی پین سی انہاں دا نام سی حضرت خولہ سعدیہ اے حلیمہ سعدیہ او خولہ سعدیہ ایک دن حضرت خولہ اما حلیمہ کو لائیاں آ کے کہنے لگی حلیمہ تو بڑی امیر ہو گئی ہیں فرما کی میں کہنے لگیاں کہ حلیمہ تیرے کو تینے پیسے نے سنوندے کہ رات نو دیوے جا تیل پا کے بالے ہیں آج جس دن دا مکھی آئی ہیں ساری رات دیوہ بالی رکھنی ہے اما حلیمہ حضور دے چیرہ انبر تو کپڑا چاہ کے فرما دیا خولہ جدو دا محمد آیا ہے میں دیوہ بالنا چھڑ دیتا ہے اے سراج منیرہ دے چہرے دا نور 7 بکریاں سن دو ایک نہیں سی دین دی حضور آئے تے 700 بکریاں ہو گئیاں پہلے ایک دودھ نہیں دین دی ہون ایک ہی انہاں دے چھڑ دی ہے کہ اماں فرما دی میرے برتن مک جاندے بکری جو دودھ نہیں مکدا ایک دن اماں حلیمہ حضور نے گوچ بٹھا کے بیٹھیاں تے 700 بکریاں چر کے آئیاں ایک خوبصورت جی بکری سفید رنگ دی بڑی نرم تے نازک جی بڑی پیاری بکری تے اماں حلیمہ اپنی بیٹی حضرت شیمہ نو آواز دیتی حضور دی باجی اماں حلیمہ دی وڈی بیٹی اصل نام سی خضافہ بنت حارث اماں حلیمہ پیارنا شیمہ کہندی اصل فرمایا شیمہ آ گئیاں انیسہ جی امی چھوٹا بیٹا عبداللہ وہ بھی آگے حارث اماں حلیمہ دے شوہر جی سارے کٹھے ہو گئے نا میں اماں حلیمہ دے گھر تھی الحمدللہ ہر سال زیارت کرنے واسطے جانا اماں حلیمہ دے گھر دے 3 کمرے ایک کمرہ حضور اماں حلیمہ دے بچیاں دا درمیان والا حضور دا تے تیسرا کمرہ اماں حلیمہ تے انہاں دے شوہر دا تے اماں حلیمہ بڑا پیار حضور نال تے او بلا کے نا سارے بچیاں نو تے حضور نو گود چ لٹا کے فرما لگیاں او جڑی بکری ہے نا اے میرے محمد دی بکری ہے اے دا دودھ میرا پتر محمد پیا کرے گا خبردار نو کو مارے نا او بکری جدو حضور دے نامے لگ گئی تے اماں حلیمہ فرما دیاں او دے نخرے ویکھن والے او جڑا ہوئی کملی والے دا جائے او دے نخرے ویکھن والے اماں حلیمہ فرما دیاں اس بکری نے نا ساری بکریاں دی چودھری بن گئی انہیں ایمیں پہ خوش ہونا کہ میں حضور دیاں ایک شام اماں حلیمہ فرما دیاں میں گود چ حضور نو لے کے بیٹھی بکریاں چر کے آئیاں جیڑی بکری گزرے حضور نو سجدہ کرے تے واڑے سجدہ کرے تے واڑے سجدہ کرے تے واڑے حدیث پاک کے چاہتا ہے ایک اونٹ نے میرے نبی نو سجدہ کیتا تے صحابہ نے عرض کیتی یا رسول اللہ اونٹ جانور ہے یہ تو انو سجدہ کر سکتا ہے تے اسی نہیں کر سکتے ان جملے تے غور کریو اے سجدہ کر سکتے تے اسی نہیں کر سکتے ہائے ہائے او کسی نے آکھیا سی کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں حضور دی عظمت بے کے صحابہ دا دل کردہ سی کہ حضور نو سجدہ ہی کر دئیے عرض کی تھی یہ سجدہ کر سکتا سی نہیں حضور نے فرمایا نہیں اللہ تو علاوہ کسی نو سجدہ جائز ہوندہ تے میں بیوی نو حکم دیندہ کہ اپنے شوہر نو سجدہ کرے فرمایا غیر اللہ نو سجدہ نہیں کرنا پر جملے تو سن کے لگ دے کہ صحابہ دا دل کردہ سی کہ شانہ بے کہ یار نو سجدہ ہی کر دئیے آج بکریاں گزرن تے سجدہ کر کے واڑے سجدہ کر کے واڑے او بکری آئی تو انہیں سجدہ کر کے تے قدم چمن لگی کہ میں سونے دیاں اماں فرما دی میں نے فکر لگی جانور کے درے نقصان ہی نہ دے وے اماں حلیمہ دھکا مار کے کہہ دیا نہیں جا نہیں تے بکری ڈگ پئی اٹھ کے واڑے وال ٹر پئی تے مڑ کے کہنے لگی حلیمہ دھکے نہ مار تیرے نہیں ساڈا بھی رسول ہے انی رسول اللہ علیکم جمیعہ انا ارسلناک کافۃ للناس بشیر و نذیرا یہ سارے اندر رسول ہے نا یہ جگ دا بھی رسول ہے رب دا بھی رسول ہے یہ تا ہو گیا ملا شریف آؤ ہن آخر تے حضرت داہیہ قلبی والا واقعہ میں تو 2-4 منٹ چی سنا دے ماں یار زندہ صحبت باقی یہ جڑا حضرت داہیہ قلبی والا واقعہ یہ بھی ملا دے کہ او یتیم تے او بچیاں ایسیاں جڑیاں حضور دیاں اڈیکا کر دیاں رہیاں داہیہ قلبی نبی کریم نو نظری آئے تے بڑے خوبصورت سن حضرت علامہ بدر الدین عنانی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرما دے کہ اتنے حسین سن کہ چہرے تے نقاب رکھ دے سن توجہ ہے جی چہرے تے نقاب رکھ دے سن کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے حضرت علامہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ مدارج النبوۃ فرما دے کہ اتنے حسین سن کہ عورتاں دروازے پیچھے چھپ کے انہاں دا رستہ اڈیک دیاں سن کہ کدو گزرے تے ویکھ لئیے وہ کنا کو سونا نوجوان ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا
نبی کریم نے رات نو سجدے جو دعا کی تھی اللہم ارزق لی سلام دحیت قلبی بال نہیں ٹھہر چکا نبی کریم علیہ السلام نے رات نو دعا کی تھی کہ یا اللہ ایڈا سونا کدھر دوزخ چ نہ سڑ جے نو میرا بنا دے مینوں جنت دا وارث بنا دے ماں رات نو دعا کی تھی صبح دائی آگے نبی کریم دی بارگاہ جا کہنے لگے میں 700 افراد دے قبیلے دا سردار ہاں یا رسول اللہ میں تھوڑا کلمہ پڑھنا چاہنا میں نے رب دا پیغام سناؤ نبی پری پاک نے اللہ دی وحدانیت اپنی ختم نبوت دا اعلان سنایا داہیہ نے عرض کی تھی کلمہ تے پڑھ لما مگر گناہ انہیں کی تھی کہ رب نے معاف نہیں کرنا فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہندا انہیں کلمہ پڑھیا پھر رو رہے فرمایا کیوں رونا ہے عرض کی تھی یا رسول اللہ ایک گناہ یاد ہے تو ہڈے اللہ نے وہ نہیں معاف کرنا فرمایا وہ بھی سنا عرض کی تھی یا رسول اللہ سی قبیلے والے پتر پال لینے آتے بیٹیاں زندہ دفن کرنے میں 70 بچیاں اپنے قبیلے دیا دفن کی تھیاں میرے نبی رون لگ پہ جبریل آ کے عرض کی تینوں کہہ دو پچھلے گناہوں دی معافی تے آئندہ نہ کریں معافی مل گئی پھر رو رہے فرما ہون کیوں رونا ہے عرض کی تھی ایک گناہ عجب یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا فرما وہ بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی تو میں ہندوستان تجارت لے کئی سال لے جا رہا اپنی بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لمین تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آکے میں جدو دروازہ کھڑکایا نا دیکھ چھوٹی جی بچی دروازہ کھلیا تو بچی میں نے پوچھا دیئے تو کون ہے میں پوچھا تو کون ہے انہیں اس مجمع چے دیاں والے بیٹھے ہو میرے جملے نو سن کے تسی آسانی نہ سمجھ جاؤ کہ دیاں نو پیوان دے ہوتے نا بڑے مان ہوں دے کو بھائی اپنی بہن نو جھڑک مارے نا تے باپ پتہ کی کہندہ پترہ نو اوے خبردار انہوں کو جھڑک نہ مارے تو ہڈا کچھ نہیں کھاندی پیو اجے جوندہ ہے اس ویلے دیاں دل چ کہندی ربا میرا باپ جوندے جوندے کدے غور کیتا جے اتوار دا دن بھی ہوگے نا چھٹی دا دن تے باپ اپنی بیٹی نو آکھنا بیٹی میرے کپڑے استری کر دے تے بیٹی جلدی جلدی پوچھ دیا بجی کتھے چلے ہو باپ دسے میں فلان جگہ چل رہا تے بیٹیاں جلدی پوچھ دیا بجی کدوں آؤ گے وہ جڑا سوال بیٹی پوچھ دی نا کدوں آؤ گے اس سوال دستا ہے کہ بیٹی نو باپ دی اڈیک بڑی ہوندی ہے کدوں میرے بابا ان کے انہاں تیاں نو پیو مانا کوئی وکھرا جا پیار ہو گئے میری ملت دے نوجوانوں سب بچی نے جنہیں جب باپ وکھے نہیں جدو دہیا قلبی پوچھا نا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی آن والے ہم اپنے ابو دی بیٹی ہیں اپنے بابا دی بیٹی ویسے گھر دے مالک دی بیٹی ہیں عرض کی تھی سونے میرے لباں چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک عرض کی تھی کملی والے نہ یکھیا بچی نے میریاں لتانوں جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے میں تے دیکھ رہیاں راواں ویکھ دی رہی آؤ میں تینوں واجاں مار دی رہی آؤ عرض کی تھی کملی والے بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جوانے عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دیئے انی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ دل کیتا بیٹی نو سینے دینا لگا لواؤں پھر خیال آیا لوگوں نے اکھناویں سڑیاں دپن کر درے آئیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نے اکھنو تیار کر دفن کرے آواں کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھیں عرض کی تھی سونے او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا اے دی ماں مر جائے گی عرض کی تھی سونے بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے ہوں وہ بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لے کہن دیئے بابا اتے ٹر گیا سے نہ تے تیریاں راما بیخ دی رہی آؤ بابا آ گیا ہے کھلونے لے کے نہیں آیا آجا بازار کھلونے لے آئے دے بابا نوے جوڑے لے آئے دے
आजा नाउन के चलने अर्ज की थी कमली वाले मेरे आमद चाओ चढ़े ना बच्ची नाल बोलदा ही नहीं कमली वाले जंगल आया बच्ची नूं धुप्पे बिठा के कबर खोद रहे आओ ओ बच्ची अपने दुपट्टे नाल मेरा पसीना साफ कर दी है मैनू पानी पिलांदी है नाले कहंदी है बाबा छामे आ जाओ बड़े सालां दा थके आया है आजा घर चलने अर्ज की थी सोने मैं बच्ची नल बोलदा ही नहीं कमली वाली आ कबर तैयार हुई बच्ची करीब आई मानो कबर च धक्का मारे आओ बच्ची दियां चीखां निकल गई न मिट्टी पांदा रहे उन्हें निके निके हाथ जोड़ ले कहन लगी बाबा मरीनो मैं ते तेरियां रवां वेखदी रही वे बाबा मरीनो जे मेरी सूरत चंगी नहीं लगी कदे सामने नहीं आवांगी बाबा मरीना मैं जोड़े नहीं मंगदी बाबा मरीना खिलौने नहीं मंगदी बाबा मरीना मैं नानके भी नहीं जाती अर्ज की थी कमली वाले मैं मिट्टी पांदा रहा अज भी रात नू लेटना कन्ना चौदियां बाबा बाबा दियां बाधां दियां ने अर्ज की थी कमली वाले आओ मैं मिट्टी पांदा रहा ने निके निके हाथ जोड़ ले कहन लगी बाबा ये भी नहीं कहती मरीना तेरी बेटियां मार जाओ पर जाती वार दस जाओ मेरा कसूर की है अर्ज की थी कमली वाले मिट्टी पांदा रहा बच्ची दफन दे करीब आई उन्हें आसमान बल वेखे कहन लगी नीली छत दे मालिक आओ इन्हां बेटियां नूं पैदा ही क्यों करना है कदों तक मरदियां रवांगियां कहन लगी रब्बा मैं सुनिया तेरा एक नबी आना है उन्हें आके बेटियां नूं सीने नाल लाउणा है कहन लगी आना वादे आओ जरा जल्दी आ जा धियां मर चलियां ने अर्ज की थी कमली वाले बच्ची दफन हो गई मेरे आका ना रोए सरकार दी दाढ़ी मुबारक तरे हो गई सहाबा ने फरमाया दहिया चुप कर जा क्यों पे नबी नो रोलाना है मेरे आका ने फरमाया दहिया एक बारी फिर उस बेटी दी गल सुनाओ जड़ी मुहम्मद औडी कहीं कर दी टुर गई दहिया कल भी नारे रिसालत नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी जश्न ईद मिलादुन नबी जश्न ईद मिलादुन नबी अज़मतो शान मुस्तफ़ा अज़मतो शान मुस्तफ़ा मेरी मिल्लत दे नौजवानों जिस वेले तशरीफ ले आया कुल आलम दा वाली धियां नूं भी इज्जतां मिलियां भर गए कासे खाली हजूर आए ते मां दे कदमां थल्ले जन्नत आई 10 मरले दा प्लाट होवे ते बंदा बड़ा अमीर हुंदा ते जेड़ी मां दे कदमां थल्ले सारी जन्नत हो ये जन्नत मुस्तफा ही लिया के रखी ना लोग कहते नबी देंदा कुछ नहीं वो झलिया जिन्हें तेरी मां दे कदमां थल्ले जन्नत लिया के रख देती अजे भी कहना नबी देंदा कुछ नहीं मां दे कदमां थल्ले जन्नत आई बाप जन्नत दा दरवाज़ा बन गया नेक बीवी जन्नत दी साथी बन गई बेटियां ते बहना जन्नत दी राहदारी ते टिकटा बन गई ये सारा सदका मिलाद दा हजूर आए तो सारा कुछ होया तो इहदा मतलब है कि हर रिश्ते नूं मिलाद मनाना चाहिए क्योंकि हर इंसान दे उत्ते मुस्तफा दा एहसान है लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इद बअसा फीहिम रसूला हर एक ते एहसान मुस्तफा दे तो हर एक नूं मिलाद गज वज के मनाना चाहिए मैं अज दी महफिल दे निकाह उत्ते इन सारे नूं हदिया अकीदत मुहब्बत तबरीक पेश करना तुहाडा उधार है अगली बारी नहीं यार अगली बारी कर ले तुहाडा जांदा कुछ नहीं साडा रहिंदा कुछ नहीं है चलो बच्चा कह रहा कि वो शेर सुना दियो याद तेरी दा मैं दीवा बालिया अच्छा जिन्हें जिन्हें बालिया तो जिदा बल गया वो बंदा हाथ खड़ा करे रल के पढ़िए भाई सारे हुण
ان سارے مل کے میرے نال پڑھیے یاد تیری دیوا پالیا یاد تیری دام دیوا پالیا ان آوی جا واللیل زلفاں والیا اے زلفاں والیا ان آوی جا واللیل زلفاں والیا آویں آویں ناچر لاویں جان تیرے دوباری دوئے جان ایمان دلے دا تجھ بن میں کس کاری آوی جاؤ واللیل زلفاں والیا شہ بار چڑی کوٹھے تے کہ میں اتری شہ باری انتی آجا کملی والیا تو جتے ہوتے میں ہاری آوی جاؤ واللیل زلفاں والیا اے زلفاں والیا ان آوی جاؤ واللیل زلفاں والیا حدوں بہت جدائی گزری یار نہیں مکھیں وکھایا مولا میرا یار ملن دا اجے ویلا کیوں نہیں آیا آوی جا واللیل زلفاں والیا اللہ تعالیٰ میری توڑی حاضری مستجاب اور مقبول فرمائے اللہ سانو ہر سارے نو گج وج کے نبی پاک دا میلاد مناون دی تے حضور دی اتباع دی توفیق نصیب اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد و صحاب سیدنا و مولانا محمد و بارک وسلم الہی نبی پاک دا صدقہ سڑی عجزانہ حاضری قبول فرما جڑے نوجوانہ نے دوست احباب نے دامے درمے قدم سخنے اس محفل پاک چہ حصہ لیا الہی تمام دے کاروبار مال جان صحت عمر عمر رزق مائج برکت عطا فرما روحانی جسمانی مرزاں تکلیفہ مصیبت پریشانیاں دور فرما سب واسطے رزق حلال دی رہاں کو شادہ فرما حرام لقمے تو بچن دی توفیق عطا فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل اولاد دا صدقہ حضور دے بچے تے بچپن دا صدقہ الہی جناب محسوب صاحب دے بھائی نو نیک سال اولاد نورین عطا فرما دیگر تمام بے اولادن نیک اور سال اولاد عطا فرما حضور دی ولادت طیبات لمحیاں دی خیرات الہی ساڑھے سارے دیاں اولادن نیک تے سال لمبیاں زندگیاں صحت و تندرستی علم و عمل کامیابیاں ثانیت حیاواں والی عطا فرما ادب والی عطا فرما پنجگانہ نماز با جماعت مسجد چدا کرن دی توفیق عطا فرما حضور دے صورت دا ذکر سنیا حضور دے سیرت عمل دی توفیق عطا فرما اے مالک کائنات بیمارن صحت کامل عاجل نافع عطا فرما ساڑھے سارے دے رزق حلال دی راہ کو شادہ فرما الہی ان ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو صدا شاعت آباد فرما اون جان والے نو ہر قدم اور ہر سانس دے بدلے نیکیاں دے ذخیرے عطا فرما ساڑیاں دعاواں حضور دی دعاواں دے صدقے جو قبول فرما الہی سکون قلب دی دولت نصیب فرما گھراں چ اتحاد و اتفاق محبتاں دیاں دولت نصیب فرما بزرگاں دی بزرگی چ برکت نوجواناں نو پاکیزہ جوانیاں تے بچیاں نو عشق رسول دی دولت لازوال نصیب فرما بیٹیاں بہناں نو اپنے گھراں چ خوشیاں سکھ سکون دیاں دولت نصیب فرما بچیاں نو خوش بختیاں والیاں زندگیاں عطا فرما الہی ساڑی دعا قبول فرما کے ذریعے نجات بنا وصلی اللہ تعالی علی نبی المختار نور الانوار محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین بھئی اعلان سماعت فرما لیں 3 اکتوبر